مہربانی فرماؤ جتنے تشریف فرماؤ تھوڑا جا ساتھ دیو بھائی جان ڈیڑھ سفر کر رہے ہیں تھوڑے دیدار واسطے ایک گل سنو تو میں قصیدہ شروع کراں سرکار محمد مصطفیٰ کی حدیث ہے اپنے برا علی دی عظمت نو یا میں جاننا یا میرا اللہ جانتا ہے بندیاں دے واسطہ روک نہیں کہ علی دی عظمت نو سمجھن اپنے برا علی دی عظمت نو یا میں جاننا یا میرا اللہ جانتا ہے چلو جی ایک گل اور سنو جناب بہلول سمندر دے باہروں بہ کے ایک نکا جا ٹویا پہ کٹ دیاں ٹویا کٹ کے سمندر دا پانی ٹوئے چ پہ پاون تے ایک بندہ گزرے بہلول کی پہ کرتے ہو ہو سکتا سمندر دا پانی ٹوئے چ پہ پانا ہو سکتا سنیا سی بندے آندے نے پاگل ہے آج میں اکھاں نال ویکھ لیا تو واقعی پاگل ہے سمندر دا پانی ٹوئے چ پائی جانا ہے اس ویلے بہلول ویکھ کہندا جلی ماں دے جلیا پترا اے گل سمجھانا چاہنا جدا سمندر دا پانی ٹوئے چ نہیں آ سکتا تھوڑی چھوٹی جی کھوپڑی چلی کیویں آ گیا بولنا نہیں مطلب مجلس لگ جاوے تیری زندگی دراز ہوئے مولا تینوں سلامت بولنا نہیں تیری زندگی واہ واہ یا شکر ہے یا زندہ باد زندہ باد مردہ باد اللہ تیرا بھلا کرے میں جا کے تے آکھاں گا نا میری بار بھی اٹھ کے داد لبی تیری مہربانی اللہ تینوں عرشاں تے رنگ لاوے سر اٹھاؤ نعت بھی پڑھنی ہے بھائی جان اتنے نعت برداشت نہیں ہونی جتنے تشریف فرماؤ ایک شعر جی بسم اللہ جی بسم اللہ ناراض نہیں ہونا انشاءاللہ ایک شعر سننا کسی دے جی ماحول بنے تو میں پڑھتے سا بندے دے اجا تک وین تے پین پچھوں کیڑا آندا پیا بھائی وے تے صحیح میرے تے بس میں پڑھدا پیا اپنے برا علی دی عظمت نو یا میں جاننا سارے بولو یا میرا اللہ جانتا حدیث ذہن چ رکھنی ہے پھر بندہ میرے تے فتوا نہیں لائے گا پیر حبیب شاہ جی انہوں پتہ ہے گا اس حدیث پڑھی ہے تو پھر کسی دا پڑھدا پیا ہن جوان پڑھا جی کسی دا علی نو جڑے سوچ دے نے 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 او بھائی میں پشاوروں نہیں آیا نہ کسی پشاوروں آیا علی نو جڑے سوچ دے نے علی نو جڑے سوچ دے نے علی نو جڑے سوچ دے دعا کرو ایک پھوٹ مارو تھوڑی سی چھت لاوے تو سیدھا کتاب ہم تے نبی اعلان نہ بندے بے ایمان علی نو جڑے سوچ دے ایمان والے ہاتھ اچھے علی نو جڑے سوچ دے نے علی نو جڑے سوچ دے نے جاؤ فیصلہ کر لو کلب باسن مینوں نہیں بلانا اے دی مجلس نہیں سننی میرا رزق وہ ہے جڑا 8ویں دی جُتی تھلے اگر تو نہ بولے تو جانے تے باہر وجانے بابا جی میں ہر منبر تے پیا آکھنا لگدا حدیث نبی ملا کدے پڑھی نہیں لگدا حدیث نبی ملا کدے پڑھی نہیں لعنت اس زندگی تے جیندے وچ علی نہیں سلام والا پاک سیدہ تو ڈٹورا ہے قبول فرماوے مولا کسے کمینے دا محتاج نہ کرے اللہ علیہ محمد صدقہ سید سردار دیئے صفِ عذاب بچھائی قبول فرماوے مولا پترہ نالا آباد شاد رکھے مولا بخت سلامت رکھے آدھا پیئے شام دے ویلے شام دے اللہ اکبر ظاہرہ جنیا راجی شام دے ویلے شام دے ویچ جتنے مکانی آئے تو اتھے شام ہونا لیے تو اڈے چو کوئی 10 میل تو آیا اسی کوئی 50 میل تو آیا اسی کوئی 100 میل تو آیا اسی بابا جی مبارک ہونی تھاؤں آئی ہے جیسے شام ہو جنا اللہ برزہ نہیں راضی ہونے تھاؤں آئی ہے جس قوم دیاں پہاڑی جو بجنا جس جنت البقی بننے 72 جنازے پہ جتنے مکانی آئے بیٹھے ایک بھی جنازہ ہوئے نا تے وارث آ جاندے تے آپ سوچ جے 72 جنازے ہومن یقیناً ماما دیاں آئیاں بیٹھیاں ہیں جی رو نہ رو تیری اپنی قسمت میرا اپنا نصیب
ایک ہائے کر کے ایک دعا منگ دے میں اسے دوائن کرا رون دی اکھی نال دعا منگ اللہ شاءاللہ کسے پتر دے نال ماں قید نہ ہو اللہ مان اجرکم اللہ میں صدقے جاواں زہرہ جائیاں راضی ہونا اللہ شاءاللہ کسے پتر دے ماں نال ماں قید نہ ہوئے جتنے بہنہ دے برا بیٹھے ایک اور دعا منگا اللہ تینوں اس ویلے دا واسطہ انہاں 72 بے کفن جنازیاں دا واسطہ اللہ شاءاللہ کسے بہرا دے نال بہن قید نہ ہوئے میں صدقے جاواں زہرہ جائیاں راضی ہونا میں بسم اللہ کریں بابا جی اللہ صفحے عذاب بچھائی قبول فرماوے انشاءاللہ کسے برا دے نال بہن قید نہ ہوئے سرگو دے اللہ ایک میں دعا منگن لگا اے تیرے سامنے مولا دا ذاکر ہو کے توڑا مہمان ہاتھ بدی کھلوتا اتنی ہائے کری نال اللہ بندہ گواہ بن جاوے معاشر دیڑ تیری گواہی دے وے رون دی اکھی نال دعا منگنا اللہ نہ کرے جے بہن قید ہوئے تو انشاءاللہ برا دے سامنے کوئی بہن ہو تماچا نہ مارے اللہ مان سنی ہائے کی دیا اللہ گواہ کربلا تو لے کے شام تک جتھا شمر دا دل چاندائی سکینہ دیا ظلفان سجے ہاتھ دا تماچا مار کدے بلا راضی کن گیا اللہ مان اجرکم اللہ یا سیدہ میں صدقے جاواں انشاءاللہ کدی اپنے غم کو نہ رو بلا غازی کن گیا بزرگ ذاکر پڑھ دے ہوندے سن اللہ درجات بلند فرماوے باب صابر حسین شاہ بیلا دے وہ پڑھ دے ہوندے سن جتھاں بھرا پسنا سی جتھاں بہن پسنا سی اتھے برا پس گیا جتنے مکانی آئے بیٹھے ویکھی میرے والے پاسے جتھے برا بھی نہیں سی جانا اتھے سارے ننگے بہن گئی ہے اللہ اکبر صدقے جاواں ایک وین کرنا ہے آنکھ جانے تے شام دی رولی حسین جانے آدھا پیئے شام دے ویلے تے آیا پھور شریف ملادا بازار دی بھیڑ تے نظر پئی سار رک گیا آنگے اللہ مان اجرکم اللہ میں صدقے جاواں ماں پیوں نصیب ہوئے ہاتھ نہ بن میں ہو کر ہائے بازار دی بھیڑ تے نظر پئی سار رک گیا اللہ مان جتنے مکانی روندے کیوں سوا لکھ بدماش تے مجمع وچ تے آیا یکدم خیال ودادا منگی چادر ویر دے قاتلاں تو دے واسطہ ماں آدھی ایا لوگو تواڈے نبی دی دیا آفتاب العالمین سید الدار